میں اپنے بھرا راجہ اختر عباس نوں دعوت سخن دینا کہ او سٹیج تے آون اور اپنی شاعری جیہڑی ہے او سانوں سناون۔ شکریہ۔ بقول اس دے اچھا، ایہدے کول چابی دا تالا مار کے نا۔ کہ میں جشن پاک مولا علی علی بادشاہ شروع کراں۔ سب توں پہلے سارے بندیاں نوں میں اختر عباس دی طرفوں السلام علیکم۔ جیہڑے جیہڑے بندے 13 رجب دی خوشی چ شامل ہن، انہاں بندیاں واسطے پیغام ہے، انہاں بندیاں واسطے میسج ہے۔ اج دی رات ٹھیک ہے، خوشی دی رات ہے، لیکن ایں رات دا کوئی مقصد ہے۔ اج دی رات بالکل خوشی کرو، لیکن اس خوشی دا کوئی مقصد ہے۔ ایہہ خوشی مناون دا کوئی مقصد ہے۔ ایہہ سارے بندے ایتھے بلا کے اکٹھ کرن دا کوئی مقصد ہے۔ مقصد کے ہے؟ گال سوچن دی ہے، نالے سمجھن دی ہے۔ کہیں دی توقیر جگ کو دکھائی گئی۔ گال سوچن دی ہے، نالے سمجھن دی ہے، کہیں دی توقیر جگ کو دکھائی گئی۔ او ہے عیسیٰ دی ماں، اے ہے حیدر دی ماں، او ہٹائی گئی، اے بلائی گئی۔ اے ہے عیسیٰ دی ماں، او ہے حیدر دی ماں، اے ہٹائی گئی، او بلائی گئی۔ اسے موقع تے پاک علی دی پاک اماں پچھن والے سوال کیتا، مخدومہ، تہاتھوں پہلے ہک مستور کعبے آئی آئی، اس نوں ہٹایا گیا، تہانوں بلایا گیا، اس بی بی تے تہاڈے درمیان کیہڑا فرق ہے؟ مخدومہ، او نبی دی اماں ہائی، او پاک ہائی، تہاتھوں پہلے او مستور ہٹائی گئی، تہانوں کعبے بلایا گیا، تہاڈا تے اس مستور دے درمیان کیہڑا فرق ہے؟ پاک علی دی پاک اماں ثقلین مائی پچھن والے مخاطب ہو کے پاک علی دی پاک اماں پئے فرمیندن، یاد رکھو، اس کے ایک گھر میں رہتی تھی مریم، مگر ایک لمحے میں اس کو ہٹایا گیا۔ اس کے ایک گھر میں رہتی تھی مریم، مگر ایک لمحے میں اس کو ہٹایا گیا۔ اپنے بے عیب آنگن میں بیٹھی تھی میں، مجھ کو آواز دے کر بلایا گیا۔ اس کے ایک گھر میں رہتی تھی مریم، مگر ایک لمحے میں اس کو ہٹایا گیا۔ اپنے بے عیب آنگن میں بیٹھی تھی میں، مجھ کو آواز دے کر بلایا گیا۔ پاک علی دی پاک اماں پئے فرمیندن، اس کو عیسیٰ ملا، مجھ کو حیدر ملا۔ میرا مریم سے منصب بڑھایا گیا، میرا مریم سے منصب بڑھایا گیا۔ مخدومہ پئے فرمیندن، وہ کھجوروں کے سائے میں مادر بنی، میری خاطر یہ پردہ بنایا گیا، میری خاطر یہ پردہ بنایا گیا۔ علی دی پاک اماں پئے فرمیندن، وہ کھجوریں ہلاتی تو گرتے ثمر۔ جیہڑے جشن منائی بیٹھے ہو، وہ کھجوریں ہلاتی تو گرتے ثمر، اس کا بیٹا بھی وہ ثمر کھاتا رہا۔ میں تو 3 دن اللہ کی مہمان تھی، میرا کھانا بھی جنت سے آتا رہا۔ وہ کھجوریں ہلاتی تو گرتے ثمر، اس کا بیٹا بھی وہ ثمر کھاتا رہا۔ میں تو 3 دن اللہ کی مہمان تھی، میرا کھانا بھی جنت سے آتا رہا۔ مان لے آج کو تو کامل انسان کی طرح، مان لے آج کو تو کامل انسان کی طرح، ماؤں کی گود میں آتے ہیں یہ قرآن کی طرح، ماؤں کی گود میں آتے ہیں یہ قرآن کی طرح۔ مان لے آج کو تو کامل انسان کی طرح، مان لے آج کو تو کامل انسان کی طرح۔ فاطمہ بنت اسد جیسی کوئی ماں تو دکھا، فاطمہ بنت اسد جیسی کوئی ماں تو دکھا، جس کی تعظیم کو کھل جائیں دیواریں کعبہ، جس کی تعظیم کو کھل جائیں دیواریں کعبہ، باپ بھی ڈھونڈ کے لا عمران کی طرح، باپ بھی ڈھونڈ کے لا عمران کی طرح، مان لے آل کو تو کامل انسان کی طرح۔ بچہ بلی دا کدی شیر نہیں ہو سکدا، بچہ بلی دا کدی شیر نہیں ہو سکدا۔ روے جنگل دے وچ وت وی دلیر نہیں ہو سکدا، روے جنگل دے وچ وت وی دلیر نہیں ہو سکدا۔ جھوکاں آلیو، ہووے علی دا دشمن، ہووے علی دا دشمن، جاوے جنت دے وچ توبہ ایڈا دلیر نہیں ہو سکدا۔ مان لے آل کو تو کامل انسان کی طرح، مان لے آل کو تو کامل انسان کی طرح۔ گھر سے نکلا تھا میں جنت خدا سے مانگنے، گھر سے نکلا تھا میں جنت خدا سے مانگنے، کربلا کو دیکھا تو نیت ہی بدل گئی۔ مان لے آل کو تو کامل انسان کی طرح۔ او ٹھیک ہے نماز نماز کہے، او ٹھیک ہے نماز نماز کہے، میری اصل نماز حسین ہے۔ نماز محتاج ہے وقتاں دی، ہر وقت نماز حسین ہے، ہر وقت نماز حسین ہے۔ تلے خنجر نماز پڑھن دا، دتا سبق اک سخت حسین ہے۔ اسلام توں پچھو آپ آہدا اے، بڑا وڈا لجپال حسین ہے۔ مان لے آل کو تو کامل انسان کی طرح، مان لے آل کو تو کامل انسان کی طرح۔